نواز شریف ہوئی چیز پارٹی آزادی کا ہمارا رول دے پر نواز شریف ہوئے چی قادیانی زمان رور دی تاسو ٹول گوائیں گے وی گورے چی دا مولا اس دا قد نواز شریف مرگر دی دا بیلکل برا قادیانی سر پاسی دا نواز شریف دا پدر رمان دا قاسم مولا دا برا مریم نواز سر پاسی دا زرداری